بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے سب دا جی؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووے، ٹھیک ٹھاک ہووے، خوش ہووو گے۔ میں ہاں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اپنا اج دا نواں ولاگ۔ جیہڑے جیہڑے اپنے چینل تے نویں آن والے، اوہناں اگے گزارش اے کہ اوہ چینل سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو تے نالے اپنے چنگے چنگے کمنٹ کر کے تسیں دسدے رہیا کرو کہ تہانوں ساڈی ویڈیو کداں لگی۔ تے ہن آپاں چلدے آں جی، اج دا کم شروع کردے آں۔ گرمی کافی ہو گئی اے، حبس ہو گئی اے، کیونکہ بارش توں بعد زمین چ کافی پانی ہو جاندا تے جدوں نکلدی اے دھپ تے زمین چوں فیر نکلدا سیک۔ تے اس توں پہلے کہ گرمی زیادہ ہووے تے چلدے آں، اپنے کم کم جیہڑے آ اوہ جلدی جلدی ختم کردے آں تے فری ہوندے آں۔ چلو جی، چلدے آں، جا کے اج دیکھدے آں کی کی بندا اوتھے تے نالے تہاڈے نال شیئر کردے آں۔ لو جی، آپاں فیر پہنچ آئے آں۔ ایتھوں لے جانے آں اج پٹھے۔ آہ ہیگے آ اپنے تے آہ ہیگے آ زاہد اوہناں دے تے آہ لگا ہویا نال اوہناں دا جھونا۔ تے چلو بسم اللہ کر کے ہن وڈھدے آں پٹھے، لے کے چلدے آں تے باقی گل بات کراں گے آپاں اوتھے جا کے۔ کچھ رستے چ چیزاں دیکھن والیاں اوہ دیکھاں گے، باقی انشاءاللہ گھر جا کے سہی۔ پٹھے بن گئے جی، ریڑھی تے لد دتے تے گرمی نے برا حال کر دتا، سر گھمن لگ گیا۔ اوہو، گرمی بہت زیادہ ہو گئی۔ تھوڑی دیر ہن بیٹھے آں چھاویں، بس ہن چلیے گھر۔ اجے جاندیاں نوں وی ادھا گھنٹہ لگ جانا تے گرمی نے دھوڑ کڈھ دینی۔ ساہ چڑھ گیا، گرمی نال وی برا حال ہو گیا۔ میرا ڈرائیور تریا آندا، ہن میں تہانوں دکھاواں اپنا ڈرائیور وی۔ آ جا، آ جا یار، برا حال ہو گیا اگے۔ منڈا دو دو ڈیوٹیاں کردا آیا، پٹھے وڈھے آ تے مڑ کے جھونے چوں گھاہ کڈھدا آیا۔ ہلے گھاہ ماڑا ماڑا اکھاں ای کھولدا پیا۔ میں اکھاں کھول دینیاں، جیہڑا گھاہ ہن نواں تریا۔ اج کل جھونیاں چ نواں ای قسم دا گھاہ ہویا وا جیہڑا بہت تنگ کردا، جنی مرضی فیر کوشش کر لو، ختم نہیں ہوندا۔ تے اوہدا حل ایہہ ای اے کہ جدوں اوہ تازہ تازہ ہلے نکلدا، اودوں ای اوہنوں پٹ پٹ کے سٹی جاؤ۔ دیکھو، دیکھو منڈے دیاں محنتاں دیکھو تسیں۔ غلط، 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 گھم جا، گھم جا۔ شاباش۔ تے ہن بیٹھنا کتھے آ؟ چپ کر کے کھڑ نہیں ہوندا؟ نہیں، گرمی بہت لگدی۔ پانی ہیگا نا بوتل چ؟ نیو رسا۔ کیا بات اے، کیا بات۔ پہلی واری پان لگا۔ خرچے، خرچے، خرچے۔ ہاں جی۔ خرچے نہیں، کسے دا ٹوہا ماریا بیلی دا۔ چلو جی، ہن ریڑھی نوں منڈا رسی پان لگا، کیونکہ اج پٹھے وی زیادہ سیگے تے وچ بالن وی رکھنا سی۔ ہاں جی، تیار آ تسیں؟ اوہ پچھے نوں ہوئی جاندا۔ کہہ ہاں، تیار آں۔ نا، کدی وی نہیں۔ ایہناں آلا دوجا گھرے چھڈ آندا، اک ہور ہالی کرن ہویا۔ چلو جی، ہن پے جاوے ریڑھی نوں رسی تے فیر چلیے گھر۔ بھائی میرے اتے ای موٹر سائیکل چڑھا دین لگا سی۔ ساڈا انجن وی چینج ہو گیا وا تے خیر خیریت نال ای اللہ لے کے جاوے۔ اوداں ایہہ آ کہ ہن ایہہ ریڈی تاں ہو گیا، اگے تاں ایہہ تردا نہیں سی ہوندا، ہن ایہہ آ کہ ترن لگ گیا، اوہنوں پتہ لگ گیا کہ دوسرا ہے نہیں گا۔ اوہ قربانی تے فیر ویچ دتا سی۔ تے فیر ہن ایہدی واری آ گئی، ہن ایہنوں پتہ لگ گیا کہ میں ای لجانے آ تے میں ای لیانے آ، اس کر کے صحیح ہو گیا۔ ساڈا ارادہ سیگا کہ اوہ 1.5 لکھ تک جائے گا، تے پر ایس دفعہ بیماری دی وجہ توں کم ہو گیا سی مندا، تے اس کر کے اوہ گیا سی 1 لکھ تے 10 ہزار دا۔ بھیجیا وی لاہور سی ایہہ، فیر ایہدا گیا، نہیں تے ایتھے ساڈے علاقے چ تے ریٹ بالکل نہیں سی رہے۔ کھچ دے، کھچ دے، شاباش۔ لو جی، رسی پے گئی اے تے ہن ریڑھی تے بیٹھ کے گل کردے۔ پیلا پیلا لیا، دو گھٹ مینوں وی پیا دے۔ ہاں، میں اودوں دا پانی پیتا ای نہیں۔ کچھ نہیں ہوندا، اتے گر وی گیا تے کیہڑا۔ چلو کوئی نہیں، کوئی نہیں۔ گلاس تے رسا میرے جھولے چ ہوندا۔ گزارا کردے آں۔ جھولا وی ہن لازمی ہو گیا منگن والیاں طرح۔ ہاں، گلاس تے جھولا میرے۔ ادھا گھنٹہ وی نہیں نکلدا، پیاس لگ جاندی۔ کیسا فیر؟ ہن جان نوں دل کردا گھر؟ ہن جی کردا ایتھے کوئی ٹھنڈا جگہ ہووے تے اللہ دی قسم اے۔ چلو جی، ہن اسیں پانی پی لئیے تے گڈی ریڈی کردے آں، فیر گل کردے آں۔ آخرکار ریڑھی جوڑن the time آ ای گیا فیر۔ جدوں ریڑھی جوڑن the time آ جاندا نا، دل چوں خوشی نکلدی۔ اج میرا وچھا نہیں رجیا، پتہ نہیں کی ہویا، پٹھے نہیں چج نال کھاندا، گرمی۔ او یار، گرمی وی آ تے کچھ پٹھے بارشاں دی وجہ توں نا گلے جیہے ہو گئے ہوئے۔ نہیں بھائی، گلے جیہے نہیں، گرمی نہیں کھاندے۔ گرمی بہت زیادہ ہوئی۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ لے۔ کی ہویا؟ ہو گیا۔ شاباش، شاباش۔ کردے اوہنوں کہہ چلے اسیں گھر۔ بائے بائے، ایتکی بیماری دی وجہ توں رہ گیا، نہیں تے اوہ وی لاہور جانا سی۔ ایہنوں وی وچارے نوں نا دانے جیہے نکل آئے سی بیماری والے۔ نہیں تے ایہنے وی لاہور لے کے جانا سی۔ چل آ جا ہن چلیے، اتے بہہ جا۔ آہ دوندا نہیں ہویا اپنا۔ ہاں، ایہہ تے مکا مار کے کر دئیے۔ ہن کرن دا فائدہ ای کوئی نہیں۔ چل شاباش میرا شیر، تریا چل چھیتی چھیتی۔ اوہ تیز ہو گیا، اوہ تیز ہو گیا۔ شاباش، شاباش، شاباش۔ اوئے ایدھر نوں ماڑا جیہا ہو جا۔ ایہدے کن چ کوئی گل دس، چھیتی ہو جائے۔ ایہنوں کہہ گھر بریانی پکی۔ ایہہ کھا لوگا جے بریانی پکائیے؟ ایہہ میں کٹا کھوایا، نہیں کھادا۔ ایہدی دعوت کیتی اسیں تے کٹا پکایا، ایہنے کھادا ای نہیں۔ ہاں، بے وقوفا، فیر سنگ ہوندے بھلا۔ ریڑھی تے ہو گیا سی لوڈ زیادہ، اس کر کے فیر گرمی بہت آ۔ میں کہیا چلو پیدل چلے جاندے آں، وچھا جیہڑا زیادہ تنگ نہ ہووے۔ تے چلو جی، ہن ترے جاندے آں آپاں پیدل۔ دھپ وی کافی ہو گئی آ تے گرمی وی ہو گئی آ۔ اللہ کرے ہوا چل جے، تھوڑا جیہا سکون ہو جے۔ چلو جی، چلدے آں گھر۔ باقی ہلے گھر دے کم جیہڑے رہندے آ اوہ کردے آں تے فیر دیکھاں گے کی بندا۔ باقی گل بات انشاءاللہ کردے آں اگے چل کے۔ لو جی، شام ہو گئی تے کم دوبارہ توں سٹارٹ ہو گیا۔ اج مجھاں نوں لگی ہوئی سی پیاس تے پٹھے چھڈ کے کھڑیاں سی۔ میں کہیا چلو ہن پہلے ایہناں نوں پانی پلا لئیے جلدی جلدی تے فیر ای دوبارہ پٹھے پاندے آں۔ ماشاءاللہ پیاس وی واہوا لگی ہوئی سی۔ ہاں ہاں، چل چل پی لا ہن۔ چل پی لا، پی لا، پی لا، شاباش، شاباش۔ ایہہ رسی گلی ہو جانی۔ چلو جی، ہن ایہہ پی لین پانی اک اک کر کے، اوہ باقی وی انتظار چ کھڑے آ۔ اج دا ولاگ تہانوں چنگا لگیا ہوئے گا، تسیں کمنٹ کر کے لازمی دسیو۔ تے ہن لینے آپاں اجازت۔ اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، آباد رہیو، ہسدے وسدے رہیو تے پینڈو ولاگ دیکھدے رہیو، نالے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو۔ آپاں ملاں گے اگلے ولاگ چ، اودوں تک رب راکھا، اللہ حافظ۔